سلام دے متعلق مسافہ معانقہ اور بوسہ دے متعلق حدیث مبارکہ دا بیان ہو رہا سی۔ ابو داؤد شریف دے اندر حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ کو روایت موجود ہے کہ جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شروع دے اندر مکہ تو ہجرت کر کے مدینہ تشریف لے آئے سن، فرماندے نے میں انہاں دے نال سی، میں انہاں دے نال گیا، گھر دے اندر گئے تے ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو بخار سی، بخار دے نال لیٹیاں ہوئیاں سن۔ فرماندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنی بیٹی دے قریب گئے اور اپنی بیٹی کولوں خیریت پوچھی، یعنی صحت دے بارے پوچھیا اور انہاں دے رخسار دے اوتے بوسہ دتا، اپنی بیٹی نو بوسہ بھی دتا۔ ترمذی شریف دے اندر حضرت صفوان بن عسال رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں کہ دو یہودی آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے اور انہوں نے سوال کیتا کہ تسی نو نشانیاں جڑیاں کھلیاں نے نا او سانو دسو۔ حضور کو پوچھیا کہ نو نشانیاں جڑیاں کھلیاں نے او سانو دسو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ سب تو پہلی گل اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرا، سب تو پہلے اللہ دی وحدانیت دے اتے ایمان لیانا ہے، اللہ نو ایک سمجھنا ہے، اس دا شریک کسے نو بھی نہیں ٹھہرانا، اس دے برابر کسے نو بھی نہیں ٹھہرانا۔ اور حضور نے ارشاد فرمایا کہ چوری نہیں کرنی، فرمایا زنا نہیں کرنا، اور جس جان نو اللہ نے حرام کیتا ہے انہوں نہ حق قتل نہیں کرنا، اور جڑا بندہ جرم تو بری ہوئے یعنی انہیں جرم کیتا نہ ہوئے انہوں بادشاہ دے کول قتل واسطے نہیں لے کے جانا، یعنی انہیں قتل کیتا کونی انہوں اسی طرح عدالتاں دے اندر نہیں گھسیٹنا۔ اور فرمایا جادو نہیں کرنا، سود نہیں کھانا، پاک دامن دے اتے زنا دی تہمت نہیں لانا، انہیں کیتا کو نہیں جان بوجھ کے انہوں پھسانا کہ تو اس طرح کیتا ہے، تو اس طرح کیتا ہے، تو اس طرح کیتا ہے۔ فرمایا پاک دامن دے اتے زنا دی تہمت نہیں لانا، اور لڑائی دے دن منہ پھیر کے نہیں جانا، یعنی مسلمانوں تے کفار دی جنگ لگی ہے اس دن پیٹ پھیر کے دوڑنا نہیں ہے۔ اور فرمایا خاص تسی یہودی جڑے ہو نا ہفتے دے دن حد تو تجاوز نہیں کرنا، تو انہوں خاص طور دے اتے منع کیتا گیا۔ جدو آقا علیہ الصلوۃ والسلام نے ان 9 گلاں انہاں نوں ارشاد فرمائیاں، ان 9 گلاں دسیاں تے انہاں دوواں نے میرے نبی دے ہاتھ بھی چومے تے میرے نبی دے پیر بھی چومے، سبحان اللہ۔ انہاں دوواں نے میرے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے آقا علیہ الصلوۃ والسلام دے ہاتھ بھی چومے اور انہاں نے پیر بھی چومے۔ امام ابو داؤد نے عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو روایت کیتے، فرماندے نے کہ اسی آقا علیہ الصلوۃ والسلام دے قریب گئے اور ہاتھ نو اسی بوسہ دیتا، یعنی حضور دے ہاتھ اسی چومے نے، آقا علیہ الصلوۃ والسلام دے ہتھاں مبارکہ نو اسی بوسہ دیتا ہے۔ صحیح بخاری اور مسلم شریف کے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ جدو بنی قریظہ اپنے قلعے دے اندر موجود سن تے سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے حکم دے اترے تے آقا علیہ الصلوۃ والسلام نے سعد دے کول آدمی بھیجیا اور وہ اتنے قریب ہی سن، جدو مسجد کے قریب پہنچے تے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے انصار اپنے سردار دے قریب چلے جاؤ، یعنی اپنے سردار دے قریب جا کے بہنا، اے بھی آقا علیہ الصلوۃ والسلام دی ہدایت دے مطابق ہے۔ اور حضور دے ہاتھ مبارک چمڑا اے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی بھی سنت ہے، اور جنہ نے حضور نو منیا انہاں ساریاں دی اے سنت ہے، انہاں ساریاں دا طریقہ ہے۔ بیہقی شریف دے اندر شعب الایمان دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے، فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد دے اندر بیٹھ کے ساڈے نال گلاں باتاں کرے، یعنی حضور درس دیندے سن، صحابہ نوں تبلیغ فرماندے سن۔ فرماندے جدوں حضور کھڑے ہوندے سن نا اسی بھی حضور دے نال کھڑے ہو جاندے سن، اسی اتنی دیر کھڑے رہندے سن جدوں تک حضور کسی ازواج دے حجرے دے اندر داخل نہیں سی، یعنی حضور نے درس دیتا ہے، درس مکمل ہویا ہے، صحابہ اسی طرح دست بستہ ہو کے کھڑے رہندے سن جدوں تک حضور اپنے کسی بیوی دے گھر دے اندر تشریف لے جاندے سن، پھر انہوں نے اپنے گھراں نوں جانا، لیکن جنی دیر تک حضور نے انہوں دی اکھاں تو اوجھل نہیں ہونا نا، اسی طرح او دست بستہ آقا علیہ الصلوۃ والسلام نو تکدے رہندے سن، کھلوتے رہندے سن۔
ترمذی شریف دے اندر ابو داؤد نے حضرت معاویہ رضی اللہ عنہ روایت کیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس دی اے خوشی ہوئے کہ لوگ میری تعظیم واسطے کھڑے ہون وہ اپنا ٹھکانہ جہنم دے اندر پا یعنی کوئی بندہ اے چاہتا ہے کہ لوگ میرے واسطے کھڑے ہون کسی دا ذہن ہے کہ میری تعظیم کیتی جائے میرا استقبال کیتا جائے اور میں اگر کوئی بندہ اے سوچتا ہے کہ وہ اپنا ٹھکانہ جڑا ہے جہنم دے اندر بنا ابو داؤد نے ابو امامہ رضی اللہ عنہ کی روایت کیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسا دے اوتے ٹیک لا کے باہر تشریف لائے اسی آقا علیہ الصلوۃ والسلام واسطے کھڑے ہو گئے ارشاد فرمایا اسی طرح نہ کھڑے ہویا کرو جس طرح دیہاتی لوگ کھڑے ہوندے نے اس دے اندر بعض دوسری دی تعظیم کیتا کردے نے فرماندے نے وہ ایک دوسرے دی تعظیم واسطے دیہاتی تو مراد ہے یہ کہ بعض اوقات دیہاتاں دے اندر اسی طرح بھی ہوندا ہے کہ اگر چودھری صاحب آ رہے نے تے لوگ جڑے پنچایت دے اندر بیٹھے نے وہ کھڑے نہ ہوئے انہیں ناراض نہیں یار میرے کوئی عزت ہی نہیں ہے میرے استقبال ہی نہیں کیتا گیا اور میں اسی طرح دے لوگ جس دے شر دی وجہ نوں لوگ کھڑے ہو جاندے نے جس دی شر دی وجہ نوں لوگ استقبال کرتے نے جس دے شر دی وجہ نوں لوگ جا کے انہاں کول بہندے نے فرمایا او دنیا دے اندر ایک گل پلے بن لوے کہ اس دا ٹھکانہ دوزخ دے ہاں اگر کوئی ایسا شخص ہے جڑا اس دے دل دے اندر یہ چیز نہیں ہے کہ لوگ میرے واسطے کھڑے ہوں بلکہ اس دے دل دے اندر یہ کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دین دی خدمت کرنی ہے کوئی بزرگ نے علماء نے اولیاء نے سادات نے کوئی بھی نے اگر خود بخود لوگ اس دی تعظیم واسطے کھڑے ہوندے نے اس دے اندر کسی قسم دا کوئی مزاح بشرطے کہ وہ یہ نہ آکھیں انج نہ ہوئے کہ اج پیر صاحب آئے نے تے کچھ لوگ کھڑے نہیں ہوئے وہ منہ بنا دیں کہ یار میں ایڈا وڈا پیر ہاں میں آیا تے میرے واسطے لوگ نہیں اٹھے ایک خطیب آوے تے کہ لوگ کھڑے نہ ہو یار میں ایڈا وڈا خطیب اتو چل گیا میرے واسطے لوگ کھڑے نہیں ہوئے اور میں ایسے لوگ جڑے اگر اس دا الٹ کیتا جائے تے برا محسوس کریں ایسے لوگ اپنا ٹھکانہ جہنم دے اندر بنا ہاں اگر کھڑے ہوون تے انہاں نوں کوئی پرواہ نہیں اگر نہ کھڑے ہوون تے انہاں نوں کسی قسم دی کوئی پرواہ نہیں انہاں واسطے کھڑے ہونا بہتر بھی ہے جائز بھی ہے اور اس دا اللہ تبارک و تعالی اجر بھی دے گا کہ علماء دا صلحاء دا فقہاء کرام دا سادات کرام دا استقبال کیتا ہے دعائے خالق کی کائنات مالک ارض و سماوات تو مینوں اسی سارے نوں شریعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ